تے خواب دے اندر مینوں ہے حکم ہویا کہ فلاں جگہ تے کنواں ہے، اس کنویں نو کھودو، اونوں بند کر دتا گیا سی۔ او کنواں جڑا نا کیڑا سی واللہ؟ آب زمزم۔ کیڑا کنواں؟ آب، سارے بولو آب، نہیں سارے نہیں بولے آب، جن نے زندگی ایک دفعہ بھی پیتا وہ بھی اچھا بولے آب۔ ہوں ویکو جدو زم زم ہوتا ہے انج لگتا ہے جی میں دل وچ حرکت پیدا ہوتی ہے، ایک دفعہ پھر بولو نہ بڑا میٹھا جی، پانی بھی بڑا میٹھا ہے، آب رک جا رک جا ہے، زم زم رک جا ٹھہر جا ٹھہر جا، آب میں نے پانی، آب زم زم۔ حضرت اسماعیل تو بعد آپ دے بیٹا اتھے سردار رہے، آپ دے بیٹے دے جان تو بعد آپ دے دیگر احباب نے تے سرداری کی تھی۔ او جڑی سرداری سی نا وہ حضرت اسماعیل دی اولاد دے ہتھوں نکل گئی، تے جنہاں نے سرداری کی تھی او حضرت اسماعیل علیہ نبی جن علیہ الصلوۃ والسلام دے بیٹے دے دوسری جانب نانکیاں جو رشتہ داری انہوں کو سرداری آ گئی، جدو پھر اولاد ابراہیم تنگ ہوئی کس وجہ تو کہ او مکے دے اندر جیڑا بندہ طواف کرن ہوندا سی، جیڑا بندہ زیارت کرن ہوندا سی، جیڑا بندہ اونوں لوٹ لیندے سن، انہاں نوں بڑی تکلیف ہوئی، انہاں نے پھر اوتھے جہاد کیتا، او پھر انہاں کول واپس سرداری لئی ہیں۔ انہاں نے اپنے دور وچ جڑے ظلم و تشدد کرنے والے سن انہاں نے جنگ دے دوران اس آب زمزم دے کنویں نو بند کر دیتا ہے، تو جدو بند کیتا انہوں بند کرن لگیاں اوتھے حجر اسود تے نال ایک سونے دا ہرن مورتی تے نال کچھ ہزار تلواراں وغیرہ او اوتھے رکھ کے تو اوتھے مٹی ڈال دی۔ حضرت عبد المطلب دا دور آیا، آپ مکے دے سردار تے رات نو آیا خواب، بولو کی آیا؟ خواب۔ خواب وچ حکم ہویا کہ تسی فلاں جگہ دا اوتھے کنواں ہے تے اونوں کھودو، تے خواب دے عالم چ کہن لگے مینوں کیویں پتہ لگے گا اس جگہ تے کنواں ہے؟ مکے دی زمین تے بہت بڑی ہے۔ پھر جناب والا خواب دے اندر نشاندہی کرائی گئی، صبح جدو اٹھ کے باہر نکلو گے تساں ویکھنا ہے اس مقام تے ایک پرندہ جڑا وے اس زمین نو نوچ رہا ہوے گا، تے جڑی جگہ تو زمین نو نوچدا ہوے گا اس جگہ تے کنواں ہے، اس کنویں نو تساں کھود لینا ہے۔ دنیا والیو ذرا توجہ چاہنا وا، اللہ اکبر۔ جناب عبد المطلب صبح باہر نکلے تو جدو باغل آئے اس مقام تے دیکھیا ایک پرندہ زمین نو اپنی چونچ دے نال نوچ رہا ہے، تو جناب حضرت عبد المطلب کا ایک بیٹا سی، اپنے ایک بیٹے نو نال لے کے اس مقام نو کھودن لگ دے، تے مکے دے لوگ آ گئے، انہاں کیا اے عبد المطلب اس جگہ نو کیوں کھودن لگے؟ آپ نے فرمایا اس مقام تے کنواں ہے۔ انہاں کیا نا نا ایتھے کوئی کنواں نہیں۔ جناب عبد المطلب آندے نے داستان ساری خواب والی بیان کی تھی، انہاں کیا اسی تسلیم نہیں کر رہے، ایتھے ساڈے الہ نے ایک دا نام نائلہ ایک دا نام اصاف یا اصاف، دنیا والیو اے تو تے پوت سن، یہ انہاں دی پوجا کرتے سن، تے مکے والی آندے نے لوگ اتنے آ کے منتاں چڑھاندے نے تے سانوں دا بڑا فائدہ ہوندا ہے۔ تے اے عبد المطلب تسی اس جگہ نو کھودن لگے ہو؟ جناب عبد المطلب نے آکھیا ہاں میں ضرور کھوداں گا۔ وہ نائلہ تے اصاف دیاں منتاں منن والے لوگ سارے جمع ہو گئے، انہاں دا مہر لڑائی دا بن گیا، مقابلہ کرنا چاہیا، تو جناب عبد المطلب نے آسمانہ وال ویکھیا کیا اے مولا
کاش تو مینو کدی 10 پتر دے ایک پتر میں تیری راہ تے قربان کرا نالے میں انہاں نال مقابلہ کراں لیکن قدرت نے مسکرا کے آکھیا عبد المطلب فکر نہ کری اساں انہاں نو تیرے ول بدنی نہیں دینا چونکہ تیری پشت وچ میرے محمد دا نور ہے اچھی بولا تیری پشت وچ میرے محمد دا نور صلی اللہ علیہ وآلہ وسلم جناب عبد المطلب جڑے نے آپ دا بیٹا کھڑیوں کے اعلان کر دیتا تساں جو کرنا پے کرو اساں ایک کھود کے رہنے ہزے تھوڑا جا کھودیا تے وچوں حجر اسود دا پتھر نمودار ہو گیا دنیا والیو وچوں اسلحہ برآمد ہویا تلواراں وغیرہ اس دور حاضر دے مطابق جڑا اسلحہ سی نمودار ہو گیا وچوں ایک ہرن سونے دا نمودار مورتی لبی اللہ اکبر کبیرہ تے جدوں چیزاں اٹھائیاں تھلے پانی دا چشمہ سی جناب عبد المطلب نے لوکو ہونا پئی دیکھ لو میں ایویں نہیں ساندا سانو بھی قدرت والو آرڈر جاری ہویا ہے اچھا ہوں یہ گل داستان اس کے بڑی طویل ہے لیکن یہ میں بیان نہیں کرنا میں بیان کچھ اور کرنا چاہنا